اللهم صل على محمد وعلى محمد. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه وفي كل وليا وحافظا وقاعدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقا طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد واجل فرجا قائم آل محمد. صلوات باوازِ بلند پڑھو. ون بھائی ون اگوتے ون اگوتے ون نعرہ تکبیر تعداد کافی ہے چندے وچ پریشان نہ تھی وہ اللہ دھنا باواز بلند گنو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت یکلمہ کے نعرہ حیدری. کافی سارے حد شامل نہیں پہ ہوں دے امام زمانہ طاقت لے بے ملک نعرہ حیدری. چودہ نیزات تے باواز بلند سلوات. الہ العالمین اللہ آج دے سارے دین دی عزاداری اور حسین دے عزاداروں دے ٹورا یا اپنے دربار عبادت شمار فرما. کائنات دے مالک اللہ پانچ بارہ چودہ دا صدقہ جتنا ہی حسین دی عزادار بیمار انہوں کو صحت عطا فرما جتنا جھولیاں خالی انہوں کو آباد و شاد فرما. جملہ مومنین مرحومین مومنات شہداء ملت جعفریہ مظلوم دے ذکر دا صدقہ میں ڈالا انہوں دے درجات بلند فرما. کائنات مالک اللہ سید منور حسین شاہ صاحب کو صحت کاملہ عطا فرما. تیری دھرتی دے اوتے حسین دا ماتمی کہیں کونے تے رہن دے تے تکلیف جے بیمار کربلا دی تکلیف دے صدقہ میں اللہ کو صحت عطا فرما. الہ العالمین اللہ وارث قرآن دا جلد ظہور تھکے نہ بیٹھے ہو تو باواز بلند صلوات پڑھو. فرقہ 73 ہے فرقہ 73 ہے 72 دوارے سی کوئی نہیں. جیڑا اپنے وارث دا منتظر ہے وہ بلے سے جیڑا منتظر کوئی نہیں ہوں کو غرض کوئی نہیں دبار میں کو غرض کوئی نہیں. فرقہ 73 ہے 72 دا وارث کوئی نہیں توانا وارث موجود ہے جیدی دل دی دھڑکن دا مالک بار ہمیں ہوں دا ہاتھ تھی ان سے ہوں دی زبانی بلے سے. فرقہ 73 ہے 72 دا وارث کوئی نہیں منگ دا 73 دا 73 فرقہ منگن دا ہر کہیں دا اپنا انداز ہے کہیں دی دعا دا وسیلہ داتا ہے کہیں دی دعا دا وسیلہ خاج ہے کہیں چشتی کلو منگ دے کوئی اجمیری کلو منگ دے کوئی داتے کلو منگ دے ہکو فرقہ بھامیں پاکستان منگے بھامیں جانوالے منگے بھامیں ایران منگے بھامیں عراق منگے جائے جگہ تے منگ سے علی دا نوکر دعا دے ہاتھ کھڑے کر کے آگ سے ملا اللہ تے وہ علی دا واسطہ
جیڑا ہاتھ نہ اٹھ سے میں سمجھ سا کنجوں سے مل کے حیدری تواری زندگی ہوئے اللہ ان حد تک کہیں محتاج نہ کرے جیڑا ہاتھ حسین دے ذکر چٹ دے سوائے چوڑا دے الہ العالمین دے در دے کہیں محتاج نہ ہوئے چنگی زبان ہوندی ہے جڑی حسین دے ذکر چ بولے یا اللہ دے گھر بولے اج صبح دا سورج چڑھے شام کو لہوے سے ڈی مک ویسے ایو ڈی ہوٹل تے مک ونیا اپنے بچے چ مک ونیا بازار چ رقبے تے کئی نہ کئی مصروفیات ڈی چڑھیا جو ہے تے لہ ونیا نا جتنے حسین دے نوکر بیٹھے میں کو نہیں پتا کتنا حاضر ہیں کتنا غیر حاضر ہیں جن میرے عقیدے دے مطابق کیڑے آندا وہ جڑا حاضر ہوں دے غیر حاضر نہیں تھا تعلق کوئی نہیں ہی واسطے ہے جنہاں کو اساں منے نو او جو حاضر ہیں وقت منن والا غیر حاضر ہو کیویں سکدے تیرا ڈی اج ہوٹل تے گزر ونے ہاں بچے چ گزر ونے ہاں دوستاں چ گزر ونے ہاں ہوٹل تے گزریا تا دکان والا خوش تھی ویا گھر وچ گزریا تا بچے خوش تھی وینا اگر بازار چ گزریا تا دکاندار خوش تھی ویا حسین تیری زندگی گزار گزار دراز رکھے جتھے تدا ڈی گزردا پے صبح تو کھن کے شام تک ایتھے نہ ہوٹل والا راضی نہ بچے راضی نہ منبر حسین دی قسم بلندا تو بیٹھی راضی 14 پہ تھی لے حیدری اتنے تو حاضری لگتی ہے نا اون دی نہیں لگتی جنہ وارث کوئی نہیں جنہ وارث اون دی حاضری لگتی ہے بندہ مصلی تے نماز جو پڑھ دے میرے نال بولے سے وہ جڑا پڑھ دے جرا نہیں پڑھتا ہوں میرے نال بولنا کوئی نہیں جو میں گل نماز دی شروع کر دیتی ہے مصلے تے جو نمازی کھڑ دے قیام کرن دے رکوع کرن دے سجدہ کرن دے او کو لکھدا کون ہے دیکھدا کون ہے جرا نہیں پڑھتا ہوں کو پتہ ہی کوئی نہیں جو کون لکھ دے تے کون دیکھ دے جرا پڑھ دے حسین تو زندگی دراز رکھے لیکن میرے عقیدے دے مطابق حسینی بے نماز ہوندا ہی نہیں علی دے نوکر تے بے نماز جوڑی کوئی نہیں جڑا نمازی مصلی تے آن کے کھڑ دے ملائکہ لکھ دین تے اللہ دے تے جو میرا نمازی آگے میں کو رکوع کرن لاگے میں کو سجدے کرن لاگے میری تسبیح پڑھن لاگے جتنا ہی بیٹھو ای کونے تو پھر کے آخر والے کونے تک جے دی دل دی دھڑکن دا مالک علی ہے جے دے ہتھاں دا مالک علی ہے جے دی زبان دے مالک پانچ بارہ چوڑے ہیں بندہ سر چاہے میرے جملے کو ذہن جگہ رہے مصلی تے نمازی آن دے میرا اللہ دے تے ملائکہ لکھ دین مصلی دا وارث میرا اللہ تے لا وارث اے ذکر کوئی نہیں اون دا وارث میرا اللہ ہے تا ایندا وارث بارہویں اٹھا تو سجدہ کرے نی ملائکہ لکھ دین ایتھا علی دا ناچے نی بارہواں لکھ دے حسین دا ناچے نی بارہواں لکھ دے درود پڑھ دی بارہواں لکھ دے تیری زبان چ جو لفظ نکل دے بارہواں لکھ دے مجلس مک دیے بارہواں کاغذ چا کے ڈاڈے علی کول ڈاڈا پردے گئے وچ بہ کے دریاں جتنا ہن حلال ہی ہن ہاتھ اٹھے تواری زندگی ہوئے 33-34 بندے میں گان کی دے اگر 33-34 ہیں 100-125 تھی گے زمین ہلے تو ہلے گول مند نہ ہلے کوئی کہیں دے سان نہیں بندہ مسجد اچ ویندے تے اپنی خاطر سجدہ کریں دے تے اپنی خاطر رکوع کریں دے تے اپنی خاطر تسبیح پڑھ دے تے اپنی خاطر حسین دے ذکر ہی جڑا بولے سے ہوندا لکھی سے جڑا بولے سے ہی پینا بندہ پورے 2 گھنٹے مصلی تے کھڑا رہے تے پڑھے کچھ نہ کون لکھ سے کوئی لکھ سے پڑھ سے تو لکھی سے نا حسین دے ذکر وچ عزادار بیٹھا ہوئے تے امانت بن کے بیٹھا ہوئے نہ درود پڑھے نہ صلوات پڑھے نہ سبحان اللہ نہ الحمدللہ پتہ نہیں کہ دے نال آئے تے کہ دے واروں بیٹھے بلے سے تو پتہ لگ سے نہ حسین ہی ہے علی دا نام چے سے تو پتہ لگ سے علی والا ہے علی دی عزت دی قسم ہے انہاں دا مقدر تے اپنے مقدر دا جوڑ ہی کوئی نہیں او پڑھیں تے انہاں دا لکھن والا کوئی نہیں بولیں تے انہاں کو سنن والا کوئی نہیں تیرے تے نصیب تے مقدر چنگا ہے بولے تو تے سنن 14 حیدری
اللہ آسمان بنائے. تلے زمین دا فرش بھی چھے اتے آسمان تلے زمین یہ بارگاہ دی چھت پہ کھڑی ہے. کتنا سال لگن 5-8-10 سال پوری طاقت چلو تو 1 سال سارے رالتے اگر کوشش تا کروں تو 6 مہینے لگتا ویسن نا یا آنکھ بند کرے سن چھت پہ ہی کھڑی ہو سے ممکن ہے کوئی نہیں. اللہ نے ایڈا بڑا آسمان دا شامیانہ لاتے لیبر لاتی ہے مزدور. اچھا جڑے چوپ کسی بیٹھو مطلب تو سنگی ہو وہ شامیانہ کھڑا کرنے واسطے اللہ کو سال لاتے ہیں مہینے جہاڑے. دو جملے فرمائے اس کون جے کو گل چنگی لگ سی بولے سے جڑا سوچے میرے ادھر واسطہ ہی کوئی نہیں. کون فیکون اتے آسمان تلے زمین شوکت ویرن اتے آسمان بن گیا تلے زمین بھی چھیج گئی. جی ال شاہ صاحب ساڈے سندھ سکھر سالے پڑھ دے مخدوم ہیں بہت بڑے عزادار ہیں. آپ سال ایک جلسہ کرو سال نو کروے اتھا کر آپ کو ذاکر سستے مل دیں جرا سندھ بارڈر ٹپے وہ 1000 روپے دے گھن دے سلام ہے سندھ دے عزادارا کو جرے حسین دی پھوڑی بھی چھین دیں. زمین دے وچھن تو پہلے تلے کیا ہا اے فرش وچھن تو پہلے کیا ہا جی دوترے بندے بولے نے باقی چوپے پانی تلے کیا اتے بھی چھیج گیا زمین دا فرش. اچھا جڑے نوجوان بیٹھے نہ پتہ کوئی نہ اسے جڑے بزرگ بیٹھو جڑے بیڑی دا سفر کیتے ہوئے تساں بھلے سو بیڑی اگر پانی سفر کرے تو سجے کبھی لڑ دیے یا کوئی نہ جی جڑا ساری لے سمجھ سمجھ سا بیمار ہے جڑا بندہ بولے سمجھ سمجھ سا صحت مندی ہے تو سبحان اللہ یادہ بیٹھے بیڑی سجے تے کبھی لڑ دیے نا. جنا اللہ نے زمین دا فرش بچھائے ہور زمین ایک جگہ تے ٹک دی نہیں کئی ویلے سجے لڑ دیے کئی ویلے کھبے جن دے دل دی دھڑکن دا مالک علی ہے اوندا دل بہر نکل کے علی علی نہ کرے تو دروازے دی خیرات ہی نہیں. زمین سجے تے کھبے لڑیے جبرائیل مخاطب ہے میرا مالک فرش بھی سیج گئے لیکن ایک جگہ تے زمین ٹک دی نہیں زمین کو زلزلہ ہے کئی ویلے سجے لڑ دیے کئی ویلے کھبے رب العزت دی آواز آندی عرش چھوڑ زمین دے سنٹر تے ون سنٹر تے ون کے علی دا نام لکھ صلی اللہ محمد و آل محمد. اچھا میں تورے کو پوچھ دا اللہ جو آکے سنٹر تے ون جبرائیل جو زمین دے سنٹر تے لتھے فٹا چاہی ودا سنٹر نہ پڑھ واسطے کوشش دی ضرورت ہے کم از کم رسا تو ہوئے فٹا ہی نہ ہوئے تھا نہ رسا نہ فٹا اللہ کے سنٹر بس اون آکے سنٹر تے جبرائیل سنٹر تے لتھے جان والے جتنا آزادار بیٹھو حسین کر زندگی دراز رکھے اللہ ان ہاتھوں کو کہیں محتاج نہ کرے جڑی زبان حسین دے ذکر وچ بولیں دی اللہ ان زبان کو کہیں محتاج نہ کرے سنٹر تے لتھے علی دا نام لکھے جڑی زمین کمبدی پئی سجے تے کھبے زلزلہ زمین رکیے مالک دیواز نے جبرائیل کیا تھے مالک زلزلہ رک کے جبرائیل جب رک گئے تو واپس والا نام نہ مالک زمین دا زلزلہ رک گئے میری پریشانی بات گئی ہے. کیوں جبرائیل تیری پریشانی بات کی ہے جتنا ہی حسین دے مات میں اٹھو توجہ میرے پاس ہوئے ہر ایک پیشانی دے دے کتنا پیشانیاں تے علی ان ولی دا لکھیت کے اندے مالک علی دا نا لکھ بیٹھا زمین دے اوتے مت اولاد آدم چو کئی نا اہل دا قدم ای علی دے نا دے اوتے آوانے میرے ہاں ڈکھ سے رب علی زد دے آواز اندے جبرائیل پریشان نہ تھی جتا علی دا نا لکھی اتھے ہی کردو معصوم نبیاں کو لوں
اپنا گھر بنوا کے امت محمدیہ کو طواف نہ کرواوا تو میں علی دا رب ہی نہیں۔ ہاتھ اتنے اٹھ سن دسو لگ جانا ہے زندگی ہوئے بندے موہر چاہیے جیب بارگاہ کا دروازہ ٹپیا نا کون فیل پڑے کون پاس پڑے فلانا میرے کو مزہ نہیں سی دیتا چنگا نہیں پڑھا کہنا ذکر کیتے سی جیڑی موہر جیب پا کے پہلے اپنا گرے بان دیکھ تو پسند آئی تیرا آن پانچ بارہ چلو کو چنگا لگے روٹین بڑھ گئی بندہ باہر نکلتے ہوٹل سے بہتے فلانا بندہ چس نہیں کی ٹھڈا پڑ گئے مزہ نہیں آیا جب نماز پڑھ وی مسجد پیش نماز جو نماز پڑھے دے بلا مسجد درد کھڑ کے آخیا کر آئی نماز کا مزہ نہیں آیا چس کہنا ہے سر چنگی کہنا ہس کدی آخی اعتراض واسطے حسین کا ذکر لبے چہرے نہ ڈٹھے کر ممبر ڈٹھ کر شخصیت نہ ڈٹھی کر یہ ڈٹھا کر ذکر کہ نہ کرے پے بندے جی کو بندے کر دے تو اجاری بندے کو منگے جی کو امید ہے جو اجر چودہ نہیں ہونے یہ موہرا کڈو بارہویں کی حکومت آنے لیے ذاکر ہے سہی ذاکر سی ہے ہاتھ کھڑے کروا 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 کے تھکا چھوڑے سی ہر جملے تیادہ دوئے ہاتھ اتے کر کے حیدری دوئے ہاتھ اتے کر کے حیدری پڑھنی تو نماز ہے نماز پڑھنی ہے نا اللہ کے گھر وجنے نا دو رکعت نماز صبح واجب قرب بتانے اللہ میں اللہ اکبر نہیں آتا ہاتھی میں تلے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اياک نعبد و اياک نستعین میری نماز ہے جیرا نہیں پڑھتا تو کو پتہ ہے کہ جو اے کیا ہے تے اے کیا ہے جیرا پڑھ دے ہو کو تو پتہ ہے جو رفع یدائیں نے کرے ساں تا نماز ہے نہ کرے ساں تا کوئی نہیں جیرا پڑھ دائی کوئی نہیں ہو کو کیا پتہ ہو کو پتہ ہے اے ہے تا ٹھیک ہے جو اے ہے تا ٹھیک ہے جو ایڈ والے تا ٹھیک ہے اندھے واسطے صاحب شاہ برابر ہے جب تک ہاتھ ہوتے نہ کرا ہوں وقت تک بھاوے رکوع پورا ہوئے سجو پورا ہوئے قیام پورا ہوئے قعود پورا ہوئے تسبیح پوری ہوئے اللہ رب العزت چوڑا فرمائے تیرا سجدہ ہی کوئی نہیں تیرا رکوع ہی کوئی نہیں تیرا قیام ہی کوئی نہیں تیرا قعود ہی کوئی نہیں میں دا کہنا دا مالک اللہ چوڑا دا خالق اللہ میں نماز پڑھنی ہے تے کو میرے ہاتھ اوتے کرن نال غرض کیا ہے رب العزت دے واسطے دی میرے گھر آسے جب تک ہاتھ اوتے نہ کرے میں تیری نماز قبول نہ کرے سا 14 دن ذکر ساڈا ہوے ساری فضیلت سنے تیرا ہاتھ نہ اٹھے تا اسا تیری عزاداری قبول نہ کرے سو اعتراض نہ کیتا کر اپنی عبادت کو عبادت سمجھ عزاداری کو عزاداری سمجھ تیرا دین تے لگا کچھ نہیں بطول دے گھر دا بچہ کچھ نہیں تین ایک گھر کو بھا لگے پورا شہر بھی سما ونم دے بطور دے پورے ویڑے کو بھا لگے تے بھا بدھا منا لے ہن بھی سما منا لے نہ ہن تیرے تا مانے اولاد زہرا کو ایک نسل آسی جڑی قیامت تک ساری جد کو روسی
پھر گرا ہوا سی ظہور امام زمانہ تک ساری غربت کو روسی جتنا ہی بیٹھو مرد یا مستورات بی بی دی چادر دا واسطہ دے کے پوچھدا 18 سال دی عمر جوانی ہے یا بوڑھے پے بولو جوانی ہے 18 سال این جوانی پیو دی قبر تے آ بیٹھیے آدھے بابا اللہم اجل وفاتی بابا میں موت بیٹھی منگ دیا زہرا تھک پئیے اے او محمد دی ہے جنہ دروازے تے محمد رک دہا آخری ٹائم ہے نا جناب ختیجت الکبرا دا سارے محمد دی جھولی ہے نبی پوچھے بطول دی اماں پوری زندگی دیتی آج تیرا آخری ٹائم ہے کچھ میرے کو منگ بی بی دے کیڑی شے منگا سونا چاندی ہیرے جواہرات اندھی تو لوڑ کوئی نہیں سب شہ تیری جتی تے قربان کیتی ہے نبی فرمے دے میرا دے دے جو کچھ میں کو منگ جانو والے جتنا حسین دے دار بیٹھو میرے کو نہیں پتا کتنا بندی دی ہے نکل سے کتنا بندے مجلس سے بیٹھے جنا محمد آ میرا دل آ دے میں کو کچھ مانگ بی بی محمد دے اکھاں دے پاسے مخاطب ہو گیا دیا اگر آہ دے وے تو منگ دیاں میری اولاد نرینہ کوئی نہیں میری حکت ہی ہے منگ دی یہ کو جان جو میرے ٹور وجن دے بعد میری دھی کو کوئی جھڑک نہ دے وے مرحبا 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 دھیاں دے پردے ہون وے جی نوکراں میرے بعد میری دھی کو کوئی جھڑک نہ دے وے جتنا ہی بیٹھو تو اب وہ بیوی دا واسطہ دے کے پوچھدا ماں جو آ کے میرے دھی کو کوئی جھنک نہ دے وے جھنک نہیں ملی جڑا بندہ ہے کرے سے میں سمجھ سا سنتا ہی بیٹھے تے بیٹھا ہی ہے جھنک نہیں ملی اگلا جملہ بیبی آ دیے کائنات دے نبی منگ دیا میرے بعد میری دھی کو کوئی تماچا نہ مارے یا زہرا ماں ٹر گئی عرب دے دستور چ دھی دی شادی ہوئے نا ترائے دی کھانا پیکی حویلی چوان دے عقد ہویا علی نال پیو دی حویلی چھوڑی علی دی حویلی چاہیے زہرا دھی انتظار پی کرے دیا جو آج پہلی دی مہارے پیکی حویلی چو کھانا آسے تو سائی نگلہ گناہ سمجھ سے اوز ہوئے سے جنہیں پردے جو بیٹھے ہیں جو پیکی حویلی چو جڑی شایان دیئے انہا دھی کو انتظار کتنا ہوں دے دھی انتظار پی کریں دیئے حویلی چو کوئی شای آسی دروازے تے دکول باپ ہوئے ہیں سچین دی پئی ہے جو ماں ہوئے ہاں تا آوے ہاں یا دروازے تے دکول باپ ہوئے زہرہ در کھولائے تا محمد کھڑا رون دہا دھی دے گالے چو بہن پا کیا دے ماں ہوئی ہاں تا چاہ آوی ہاں ماں کوئی نہیں آج بابا تیرے واسطے پیکی حویلی چو جی نو کر آن جی نو کر آن دھی آن دے پردے ہونوے جی بچی آن دے زندگی ہونے اللہ یہاں تاو کہیں نہ محتاج نہ کرے جی زندگی دراز ہوئی دوچھی دیمار جی بسم اللہ دوچھی دیمار کائنات دے نبی ود کھانا گھن کے آئے جلہ تریچھی دیمار آئے نا کھانا دیتے زہرا کو علی دے ہاتھے چھت پاتے سا علی دے حویلی دے کونج گھنگے محمد سر چواہے جڑا بندہ رو مڑے ہوں دی آکھتا میں زامن نہیں بارمہ زامن ہے اگر تیرا زیر موجود ہے تیرے دل دی تختی دو تے زہرا دی قبر ہے تہاں جہاں سے محمد علی دے ہاتھے چھت پا کے علی دے پاس مخاطب ہو گیا دے یا علی جی میرا سردار نبی فرمے دے بے داغ دھی دیتیم بے داغ گھنساں تھوڑے بندے کو میری گل سمجھ جائیے
جلسے دے بعد دھی دی جھولی تے پیو دا سر دروازے تے دکل باب ہوئے اہل نبوت پردہ کرو میں اندر آونے ایک حقہ لئیے وقت دوجی جڑا تریجی حقہ لئیے محمد دھی رونی ہے گرم ہجو پیو دے چہرے تے ڈٹھن نبی دی آنکھ کھلی ہے کڈھانا روے کیوں بیٹھی رونی بی بی دے بابا اے آواز پہلے کڈھانے میں سنی جڑا اندر آون دی اجازت کھڑا منگ دے نبی فرمے دے اے آدم تو گھن کے عیسیٰ تک کئی نبی دے در تے رکا ہی نہیں اے ملک الموت تیرے پردے دی وجہ کو رکا کھڑے زہرا اجازت دے وے تے اندر آواں یا علی گھن آؤ آ کھڑا ہے محمد دے قدمے والے پاسوں سلام کیتے سے نبی پوچھے اللہ دا مقرب فرشتہ ہے زیادہ دیر کھڑ گئے تکلیف زیادہ تو نہیں تھی ملک الموت نبی دے پاسے مخاطب ہو کے دے میری تکلیف دی پرواہ نہ کرو باروز معاشر یہ گواہی چنی وے میں زہرا تو پوچھ کے اندر آیا میں زہرا تو اجازت مانگ کے اندر آیا جتھا ملک الموت رکدا ہوں دروازے تے 40 بدماش بھادا سامان دکل باپ کر کے آدن زہرا علی کو بہر بھیجو جی جی نوکراں دھیاں دے پردے ہونی بچیاں دی زندگی ہوئی جے دروازے تے ملک الموت رکدا جتھا محمد رکدا ہوں دروازے تے 40 بدماش بھادا سامان دکل باپ کر کے آدن زہرا علی کو بہر بھیجو بی بی ادی حیا کرو قرآن بیٹھا لکھدا ہے کیڑا بندہ ہے جڑا ماتم کرے سے ایک لمبے کا دل کمینہ دے زہرا زنان بہانے نہ بڑا علی بہر نہ آیا سب حالا دیسوں بی بی ادی حیا کرو دروازہ جتھا قرآن لکھا ہویا ہے جتھا میرا بابا کھار کے پڑھدا انما یرید اللہ لیذھبا عنکم رجس اہل البیت ویطہرکم تطہیرا کمینہ دے زہرا او زمانے بھولوان علی بہر نہ آیا سنبھالا رسو جتنا سید بیٹھو میں کو معافی دے سو ایک پاسے آ 40 بدماش اندروں کھڑی ائی کل ہی بطول دروازے تے ہاتھ رکھا ہویا 40 بدماش دروازے کو دھکا لاتا ہے جنا ویلا کھوئیے کنفوز بے غیرت نے تازیاں نہ چاہتا ہے میں کو سیدو معافی دے سو ای بے غیرت نے اتھا تازیاں نہ مارے جتھا زہرا تسبیح پر بھی ہاتھ دیا ہڈیاں ترٹ گئی ہیں بی بی آدھیے بابا دھی زخمی ہو گئی جی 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 میں نو کرا دھیاں دے پردے ممبار دی قسمیں جنہ دروازے کو ویلا کھوئیے انہا بغیر تا کیا کیتا ہے جنہ دروازہ نہیں کھلا دروازے کو بھالا دینے اتھا دروازہ جل گیا ہے ایک پاسے یہی پتھر دی دیوار میں پاسے یہ بلنا ہویا دروازہ سیدو میں کو تواری داری دی قسمیں میں کو اللہ واسطے معافی دے سو جنہ اتھا دروازہ جل گیا ہے لمبے کا دلے کمینے نے دروازے کو ٹھوکر ماریے بلدا ہویا دروازہ محمد دھی دے پاسے تے آیا ہے جیویں دروازہ اے بی بی آدھی دائی میرا موس دائی میرا پاسا زخمی ہو گئے میرا موسن شہید ہو گئے بلدا ہویا دروازہ بطول دے آیا ہے تلے زہرا اتے دروازہ غشتاری ہو گیا ہے جتنا ہی بیٹھو حسین دے نو کرو جتنا ہی علیان ولی اللہ پڑھ دو ہاتھ اتے کرو علیان ولی اللہ پڑھ دو میں کو حسین دے نام تے معافی دے سو تو نہ مہمان ذاکرہ علی دے واسطہ دے کیا دا پیا میں کو معافی دے سو تلے زہرا اتے بلدا ہویا دروازہ 40 بدماش دروازے تے چڑھ گیا ہے اتے نچ دے کھڑے آئین آدھے کڑے آئین علی کو بہر بھیجو یا حسین علی مہر نہ آیا ممبر دی قسمیں جنہ زہرا کو افاقہ ہویا ہے
بیبی آدھیے دائی میری حویلی چ پیر کہنے نے دائی آدھیے پیو دے اونتی اندر لگے آئی نی ہن پاسے دا درد بھول گئی ہے بیبی آدھیے دائی جدا او اندر آئن میری زینب کہن گئی ہے میری کلثوم کہن گئی ہے دائی آدھیے پیو دے قدمے چ دھرنیاں ودیاں آدھیاں ودیاں زیڑی ماں کو نا